اللہ معاف کرے پانی بہت زیادہ تھی چکے دریا دے وچ۔ ہیلو روان السلام علیکم، کیا حال ہے؟ اساں کھڑے سے اپنے دریا سندھ ہوتے ایک دفعہ ولا پانی دا زور شور ہے اور پانی دی رفتار اتنا تیز ہے کہ حد تو بھی زیادہ پانی دی سطح بھی زیادہ تھی چکی ہے، اور ایک کرین ٹریکٹر وغیرہ اے مطلب اپنا کام شم جاری کی بن کہ سائڈیں کو پتھر پہنے پین یہ سائڈاں کیونکہ ساریاں کھویاں ہوئی ہیں این جگہ تے دیکھو پانی دی سطح بلند تھی چکی ہے اور دریا دا کٹاؤ بھی جاری تھی گیا ہے۔ اس طرح سائڈیں کو سائڈاں مضبوط کرنے پن تاکہ کہیں نقصان کے لئے مطلب زیادہ نقصان نہ تھی بنے، یہ سائڈاں ہی واسطے مضبوط تھی بن۔ رفتار دیکھو ایک بار پانی دی کتنا تیز ہے۔ ایور ہونی ہون ایویں ایک دو منٹ دے اندر اندر یہ پانی مطلب اتنا تیز تھی گیا ہے اور پانی دی سطح بھی زیادہ تھی ہے اور پانی دا شور دیکھو پانی تھی بھی تیز گیا یہ کارپیٹ روڈ نہیں دے کیا ہے کیا تھا کنٹے ہونو کاٹھے دے کپڑے پڑے گئے بیرے پھنس گئے مذاق نہیں کریں نہیں اتنا میں پہلے بالکل کچھ کرنا ہوندی یعنی کہ رادی شادی آبادی رادی پی ہوندی پانی کہنا ہونا ہا اور پانی جو چڑھے دریا میں وچ اتھو اے سامنے او تک سارا پانی ہے۔ ہن کشتیاں والا پتن پہلے پتہ نہیں بہت دور ہوندا ہن تے بالکل اتنی قریب آیا کھڑا ہے سو ادھر پانی تے حشر کیتی پے ہیں بچایا گیا ہے کہ تھا گیا اللہ نہیں نا بڑا دور آ تے تک آ کے پانی ایور اے جڑی سامنے مسجد کھڑی ہے نا اے سامنے اے رستہ ویندا پتن تے اساں پہلے جنا اے سے یہ مسجد کلے جڑا دریا پہ اے بہت دور ہا ہن اے مسجد کھڑی ہے اے سامنے پانی ہے اے دریا ہے ہن اتنا یعنی کہ قریب اے تھی چکے تے پتن دا کوئی نا نشان نہیں کہ رستہ ہل پتن بہت دور ہوندا اون سائڈ تے دریا تے بالکل اے لاتے تھی اگو دا 4-5 کلومیٹر ہا ایویں نا ہاں نا تے اتھا چکے اور پانی جڑے حساب دا رخ کیتی پے نا ایویں سامنے اے ایہو رخ ایویں بنی پے اے ہی سائڈ دے جڑے وستیاں علاقے تقریباً ہنے کوئی میں آج کل نمٹا گن سی کیونکہ جڑی اینی سپیڈ ہے نا این سپیڈ دے لحاظ نال اینی کٹاؤ بہت تیز ہے۔ اللہ معاف کرے پانی بہت زیادہ تھی چکے دریا دے وچ اے میں سامنے سارا کٹاؤ ہی سائڈ تے کھڑا کرنا ہے۔ ایورز کل اساں گئے دریا تے حاصل لیکن گرمی اتنا شدید ہی کہ سارے سر درد پہ گیا اور دھوپ دی وجہ کو اساں والا واپس آ گیا سے اور اون دے بعد والا میچ آؤڑے کیسے تے ہن سویرے مطلب ولاگ میں سٹارٹ کرنا پیا یعنی کہ کل تے ساڈے نہیں رہ گئے سے گرمی ہے تے مطلب واپس آ گیوں تے وال جڑا باقی ولاگ ہے میں اج سٹارٹ کرنا ان کو کمپلیٹ کرنا سے تا سویرے سویرے ماشاءاللہ موسم میں کمال بنیا گیا تقریباً 5 بجے 6 بجے 5-5:30 بجے بدل آ گئے ہر پاسوں اور ماشاءاللہ خوب بارش تھی ہے اور موسم ٹھنڈا ٹھار تھی گئے زبردست ہون این ٹائم ہوا چلی کھڑی ہے اور موسم ماشاءاللہ کمال تھی گیا۔ اچھا میں وہ جڑے کل گئے سے نا دریا دے اوتے پانی دا بہاؤ اتنا تیز ہا تساں ڈٹھا ہو سی کہ این ٹائم دسیندے پین کہ 2010 اور 11 کلو 2010-11 کلو بھی این سال زیادہ فلڈ آمن دا خطرہ ہے۔ اگر این سال زیادہ فلڈ آندے تا او کافی سارا نقصان کر سکتے کیونکہ 2010-11 دے وچ بھی کافی سارا نقصان دیا ہا اور جڑی بارش ہے نا اے دیکھو اے پانی رستے دوتے حال این ٹائم بھی کھڑے تھی یعنی کہ اتنا ہے کہ بارش ہے یہ اور موسم ماشاءاللہ خوشگوار اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے زبردست اور انہیں کو چاہیے جڑے آس پاس والے لوگ بیٹھے نا حالانکہ ایسا کل جلے گئے سے انہیں کو اساں چیز واضح رسی ہے اساں کہ این سال جنا پانی دی شدت زیادہ رسینے پین تے تساں برائے مہربانی اپنے سامان شمان چاہتے کتیں بھی جگہ تے ارینج کر گھنو اے نہ ہوئے کہ تو ستے پہ ہوئے کہ رات دا پانی آؤ یا تورے گھریں سامان شمان بھی لوٹ بنے لیکن انہیں کو یہ چیز حالی سمجھ کیا نہیں آندی بھی او آدن کے حالی این نہیں تھی سکتا حالانکہ اڑے دے بھی بیٹھن پانی بالکل برابر تھی آکڑے انہیں نال چھوٹی جی نہر تا ہونے بالکل برابر تھی آکڑے این ٹائم پانی انہیں کو پتہ ہے بھی اگر تھوڑا جی 1 فٹ بھی اتے پانی چاڑ پیا تا سارے گھریں دے وچوں گزریا ہوئے سی لیکن انہیں باوجود بھی او اتھوں نہیں نکلتے پے حالانکہ انہیں کو چاہیے ہے کہ نکل مکانی کر ونجن اپنے سامان شمان دی حفاظت کر گنن اپنا سامان شمان کو چاہ ونجن دیکھو بدل حالی بھی آسمان دے ہوتے
मंडलां देखने माशाल्लाह ज़बरदस्त मौसम बनिया खड़े, बड़ा VIP मौसम बनिया खड़े, खूबसूरत बदल हैं। और साड़ी दुआ है कि अल्लाह पाक उन्हें तो खसूसी करम करे जेरे दरिया दे आस पास बैठन, क्योंकि महंगाई दा इतना जोर है कि घर दे अखराजात पूरे नहीं थीने, और उन्हें बाद अगर पानी दा इजाफा थी गया, पानी अगर उन्हें कोई नुकसान पहुँचाने पै गया तो उतो उठन उन्हें दा सामान चावन तोड़ फोड़, ये भी नुकसान है ना गरीब बंदे वास्ते, ये बहुत बड़ा नुकसान है, और उन्हें को तो काफ़ी है। तो अल्लाह पाक इन मुसीबत तो हर मुसलमान को महफूज रखे, और अल्लाह पाक जरा जरा दरिया के अंदर इजाफा थी ना पे उनको कम कर रहे, ताकि साढ़े जरे मुसलमान गरीब लोग हैं इन नुकसान तो बच सकें। अल्लाह पाक हम सब का हामी नासिर हो, आमीन। थैंक यू।